ولکل جعلنا موالیہ اور دا ہر یو دا مال سمجھ جوڑ کل وارثان مما ترک الوالدان والاقربون چکم دا مور پلار اور رشتہ داران مال پریشی دی والذین عقدت ایمانکم اور اغا کسان دا چاسور چتاسو پختہ عہد کری دی فآتوہم نصیبہم پستاسو ورکی دی تددی حصہ ان اللہ کان علی کل شیء شہیدا بے شک اللہ رب العزت پر ہر شی باندی گواہ دی عزیزارو سورۃ النساء آیت نمبر 33 دی مخ کی آیاتو کی اللہ رب العزت نے میراث حصے بیان کھلے نن اللہ وی مجھ ہر والی وارث تا حصہ اور کڑے دا مقرر کڑے میں دا بیان کڑے میں دا ذوی الفروض اگر رشتہ داران چ قرآن حصہ بیان کڑے دا مور پلار زامن لونی دا میڑ زنان دا ټول حصے اللہ مقرر کر دیتا وی ذوی الفروض اول پتہ دی حصہ کہ دا دی سے مال پاتسو عصبات اگر دویم قسم رشتہ داران چ تفصیلات مجھ بیان کڑی دی آغا تو بر کدا آغا سا ہم مال پاتسو دریم قسم ذوی الارحام در رحم سے چکم رشتہ چلے دل دا آغا دی درے قسم دی بس دا دین علاوہ یو نستا امام شافعی رحمت اللہ علیہ خود ذوی الارحام قائل ندی چی دو قسم خلق ذوی الفروض عصبات دی تب میراث رکل کیجی اور ذوی الارحام تا ہم میراث نستا مما ترک الوالدان والاقربون چکم ستاسو رشتہ داران اور والدین میراث پریش دی مال پریش دی یادو ساتی عزیزانو منقولی غیر منقولی نوی زاڑا گرد پدی کی شمار دی چاہا بطول تقسیمیش والذین عقدت ایمانکم اور اگر کسان چستاسو پختہ عہد سر کری زمانہ جہلیت کی مول الموالات نظام لاس بے سر ملاو کی زماوین پرتامان استاوین پرماوان زما استاوس بائی چارہ قائم دا زما ہر غم ستا غم دی ستا غم زما غم زما جنگ ستا دی ستا جنگ زما دی زما پر خیال سر نزمش معاشرہ کیم دا سی لش دیر پر جاہلی سے خلقو کی دا شئی وسم ستا دا دوائی مول الموالات موالات بے ہو کی سر یو بل سر بے عہد ہو کی نمبر 2 رشتہ مواخات اسلام مہاجرین مکہ چے انصار لولاڑو نو التا نبی علیہ السلام یو مہاجر یو انصار صحابی بسر رشتہ مواخات کل سر بائی چارہ کے بکل یو دبل بسر وارث کل دا دوار شان چی دی دا اسلام و اولو الارحام بعضهم اولا ببعض دا آیت پر نازل کے دو سر دا دی حکم منسوخ دی فآتوهم نصیبهم اللہ رب العزت فرمائے ہر تے اخبر حصہ ورکی دستینی پر بلا حصہ تقسیمیش کپڑوں سونی سے در چپلو کو در گڑیانو در ہر سفر بے حصہ تقسیمیش سمر غلط فیمی دا سرش پخلقو گے فآتوهم نصیبهم سڑے مرزو دا بزرگان واقعاتم مستاسو مخت بیان کردی سڑے مرزو دا یو شئی بے میراث کی راضی اور دا با تقسیمی جے ان اللہ کان علی کل شئین شہیدہ اور ہر شئی بندے اللہ گواہ دے خلق امزکی لان دی کہ داستا دا پلار میراث نو داستا دا ورور میراث نو داستا دا مور میراث نو امزکی ختم کی پیسے اغلا کی اور دا دا خیال دی دا مشروع قرلے اللہ پر دے ٹول شانو باندی گواہ دی لہذا یہ ورپیا اللہ رب العزت دا میراث حکم اور دا میراث نصاب بیان کری دی اللہ تعالیٰ دامن کو توفیق رہا الحمدللہ